عمر اسلامی کیسٹ اینڈ سی ڈی ہاؤس، نزد مین گیٹ مسجد حافظ عبداللہ صاحب والی، بتی چوک، شیخ پورہ۔ پروپرائٹر ملک محمد اسحاق۔ فون نمبر 0321518527 بین الاقوامی شہرت یافتہ نامور قرۂ کرام اور پاکستان کے عظیم مذہبی سکالرز اور جید علماء کرام کی آڈیو کیسٹس اور ویڈیو سی ڈیز کا واحد مرکز عمر اسلامی کیسٹ اینڈ سی ڈی ہاؤس، نزد مین گیٹ مسجد حافظ عبداللہ صاحب والی، بتی چوک، شیخو پورہ۔ پروپرائٹر ملک محمد اسحاق۔ فون نمبر 0321518527 بسم اللہ الرحمن الرحیم هو الذی بعث فی الأمیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سبحان اللہ۔ سامعین محترم، مختصر اور جامع اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، انتہائی معززات، میری ماں اور بہنوں، تسا احباب نے کافی علماء کرام خطبہ اسلام دے خطابات سنے۔ اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ قبول فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ میں سورہ جمعہ دی دوسری آیت مقدسہ نو تسا احباب دے سامنے پڑھے ہے، جس دے اندر اللہ رحیم و کریم نے اپنے محبوب دی آمد دا ذکر فرمایا ہے۔ میری گزارشات نو بڑی ہی توجہ دے نال اور کامل استغراق دے نال سماعت فرمانا ہے۔ مولوی صاحب بھائیو تھلے بھائیو بھائیو هو الذی بعث فی الامیین، اللہ کہہ رہے نے میں اپنے نبی نو بھیجیا ہے ان پڑھاں دے وچوں، الذین یتبعون الرسول النبی الامی الذی، اور صحیح البخاری دی روایت حرزا للامیین، آئے بھی امیاں چو، خود بھی امی اور امیاں دے نگہبان بن کے آئے۔ سبحان اللہ۔ جدو امی دی نسبت عام وہ لوگاں وال ہوئے گی، ادو ایدا مانا ان پڑھ ہوئے گا۔ جدو امی دی نسبت نبی وال ہوئے گی، پھر ایدا مانا ان پڑھ نہیں کیتا جائے گا کہ ان پڑھ نبی یہ پیغمبر دی ذات دی توہین ہے۔ نبی دی ذات ان پڑھ نہیں ہو سکتی، بلکہ اتنے مانا یہ ہوئے گا جیڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رحمان کو لو پڑھیا ہوئے، انہوں عربی چ امی کیا جاتا ہے۔ سبحان اللہ۔
اللہ نے اپنے محبوب دا استاد زمین تے کیوں نہیں بنایا؟ اس واسطے کہ میرے پیغمبر نالو اچا پوری روئے زمین تے ہے ہی کوئی نہیں، اور اللہ نے خود اپنے محبوب نو پڑھایا الرحمن علم القرآن۔ یتلو علیہم آیاتہ، وہ محبوب آئے انہاں قرآن پڑھ پڑھ کے سنایا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، قرآن تے حدیث پڑھایا ہے۔ انہاں لوگاں نو ان کانوا من قبل لفی ضلال مبین، میرے پیغمبر دے آن تو پہلے او لوگ کھلی گمراہی دے اندر سن۔ وہ لوگ کچھ دین ابراہیم تے سن، لیکن انہاں دین ابراہیم دے اندر کئی رسماں ایجاد کر لیاں سن، جس طرح اج دے دور دے اندر لوکاں نے دین محمد دے اندر رسماں نو ایجاد کر لیا۔ انہوں نے پہلی رسم یہ ایجاد کی تھی کہ وہ بیت اللہ دا طواف کرتے سن تے بدنا تو ننگے ہی کرتے سن۔ بیبیاں نے مخصوص قسم کا ایک کرتا پہنیا ہوں، انہوں لوگوں کا یہ ذہن سی کہ ساری کمائی حلال دی نہیں، کمائی حرام دی، حرام دی کمائی دا کپڑا پا کے اساں بیت اللہ دا طواف نہیں کرنا، اللہ دی عبادت نہیں کرنی۔ یا مکے والیاں نے مخصوص قسم دے کپڑے سوائے ہوندے سن، انہاں کولوں لے کے وہ بیت اللہ دا طواف کر کے انہاں نو پھر دے چھڑدے سن۔ اللہ پاک نے انہاں لوگاں واسطے پھر قرآن اتارے ہے۔ اللہ فرماندے نے یا بنی آدم خصوصینتکم وَكُلُوا وَاشْرَبُوا وَلَا تُسْرِفُوا إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ۔ فرمایا یا بنی آدم، اے آدم دیو پترو، آدم دیو بیٹیو، خصوصینتکم، جدوں بھی تسی مسجد دے اندر آؤ زیب و زینت کر کے آیا کرو، سونے کپڑے پہن کے آیا کرو، صفائی تے ستھرائی نہ آیا کرو۔ جدوں بھی مسجد چاہنا ہے اپنے جسم دی طہارت کر کے آیا کرو، سونے کپڑے پہن کے آیا کرو۔ اے نہیں ڈنگراں پٹھے پاندے مسیتے آ گئے، کپڑیاں نو گویا لگا، کدے پیشاب دیاں چھٹاں پیاں نے، بابا ایک ہی کرنا ہے، چاچا کپڑے تے بدل آیا کر، چاچا گواندا ہے رب نے ایویں ہی قبول کر لینی ہے۔ اے گویا کیڑا کوئی نپا کے، پیشاب کیڑا کوئی پلیت ہے۔ گل سننا چاچا، دنیا دی عدالت دے اندر جانا ہوئے، دنیا دے جج دے سامنے پیش ہونا ہوئے، اوتھے تے نویں کپڑے پا کے جانا ہے، لٹھے دے کپڑے، بوسکی دے کپڑے، کرنڈی دے کپڑے، مختلف قسم دے سونے کپڑے پا کے جانا ہے۔ چاچا اج بڑا تیار ہو کے چلنا ہے، بھائی اج بڑا ٹور کڈے آئی، اے میں تاریخ بھگتن واسطے چلا۔ دنیا دے جج دے سامنے جانا ہوئے، اوتھے تے کپڑے سونے پا کے جانا ہے، تے جڑا پوری کائنات دے ججاں دا جج دے سامنے آنا تے صفائی دی ضرورت ہی کوئی نہیں۔ کئی مسیتاں ویکھیا جی نا ٹوپیاں پہ ہوں نے پیڑیاں جیاں، جہاں آتا ہے وہ ٹوپی، تو جے کوئی ننگے سر پڑے تو پیچھوں پھڑ کے ٹوپی وہ سر تے رکھ دیں، وہ بولتے بھائی اس طرح ہی ہے نا۔ تے بندہ پوچھے بھی کی گل ننگے سر نماز نہیں ہوتی؟ جڑا لکو لا لے ادھا ولی، جڑا پورا ہی لا لے پورا ولی، اور نانگیاں نو ولی ماننا، ساڈی ننگے سر نماز بھی وارا نہیں کھاندی۔ وہ گل نہیں سمجھ آن رہی جے کوئی نہ۔ بھابی ننگے سر نماز پڑھو، ننگے وہ پیڑی جی ٹوپی ہوں وہ مکھیاں نے ہگیا ہوں اتنے سر سے پا دینا۔ یہ ٹوپی پا کے کسی عدالت جا، ہاں تین میں ویکھا کیویں جانا ہے، رب بھی کیا گزریا
وہ سامنے پیڑی جی توتی بنی ہے بنین پائی مسیتے آ گیا نماز پڑھ نبی علیہ السلام نے فرمایا الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے، والحمدللہ تملا المیزان، جدو بندہ الحمدللہ کہندا ہے نیکیاں والا پلڑا نیکیاں نہ پر جاندا ہے، سبحان اللہ والحمدللہ تملا بین السماء والارض، جدو بندہ کہندا الحمدللہ سبحان اللہ، فرمایا زمین تے آسمان کے درمیان جڑا خلا ہے اللہ اس سارے خلا نو اس بندے واسطے نیکیاں دا پور کر دیندے نے۔ اور ایک حدیث اور سنا دیا، ایڈی پیاری حدیث ہے تو اس تو قبل سنی نہیں ہونی۔ قیامت دا دن ہوئے گا، تھوڑی مسجد بنن رہی ہے سناتے نا، قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اپنی عدل دی کرسی تے بیٹھے ہون گے، اللہ کہن گے ان اللہ ینادی یوم القیامہ این جیرانی این جیرانی این جیرانی، قیامت دا دن ہوئے گا، اللہ کہن گے میرے گوانڈی کتھے نے، میرے ہمسائے کتھے نے، میرے گوانڈی کتھے نے، فتقول الملائکۃ من ینبغی ان یجاورک، فرشتے آندے نے اللہ کنا گوانڈیاں دی گل پہ کر دے ہو، کنا ہمسایاں دی گل پہ کر دے ہو، فرمایا میرے فرشتے ہو فیقول این عمار المساجد، جڑے دنیا چ مسیتاں بناندے سن، مسیتاں دی صفائی رکھ دے سن، مسجداں دیاں لیٹریناں صاف کر دے سن، مسجداں دی کوئی چیز خراب ہوندی سی صحیح کرا کے لواندے سن، اج میدان محشر چ میرے گوانڈی نے ہوں رب دے گوانڈی بننا چاہتے ہو نا، اور بننا چاہتے ہو پھر ویخ لیا جی جنہ جنہوں نے رب دا گوانڈ وارے چ ذرا ہاتھ کھڑے کرو، ہاں جیبا چ پاؤ ہاں والا گوانڈ وارے چی بولو تے صحیح کی ہو گیا جی، ہاں تو گوانڈ دا جرمانہ بھی لگتا ہے۔ بہرحال یہ ہوں میں پیسے لانے نے تھوڑے کو توجہ ادھر میرے حال، جیڑا مسجد کے اندر صفائی کر کے مسجد کی حفاظت کرتا ہے، مسیت نو بناتا ہے، اللہ قیامت نو اس بندے نو اپنے سجے عرش دے پائے نہ بٹھان گے، ایڈی وڈی عظمت ہے۔ اسی تے مسیتاں چ صفا سدیاں کرنی توہین سمجھنے، کئی مسیتے پیشاب کرتے ہیں پانی بھی نہیں روڑتے اوی چول دبا ہو جاتے، مسجد دیاں لیٹرینا صاف کریا کر۔ حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ دے ڈرائیور نے گل سنائی، کہنے لگے حافظ صاحب پوری زندگی مرکز بونگا بلوچاں دیاں لیٹرینا خود صاف کرتے رہے، سبحان اللہ، بڑا اوکھا کام ہے، مولوی صاف بھی سیدھی نہیں کرتے مسجد دی، اس واسطے مسجد چاؤنا ہے زیب و زینت کر کے آنا ہے، کپڑے سونے پا کے آنا ہے۔ وہ لوگ دین ابراہیم دے اندر ایک رسم ہونا ہور ایجاد کیتی سی، وہ حج دے دناں چ رج کے کھاندے بھی نہیں سن پیندے بھی نہیں سن، اللہ پاک فرماندے نے کلو وشربو، کھاؤ بھی تے پیو بھی، ولا تسرفو، اسراف نہ کرو، فضول خرچیاں نہ کرو، انہو لا یحب المسرفین، اللہ فضول خرچیاں کرن والیاں نو پسند ہی نہیں کردے۔ عرب دے اندر، عرب دا معنی ہوندا فصیح و بلیغ، عرب دا معنی ہوندا صحرا جنگل، عرب دے اندر 3 قبیلے آباد سن۔ پہلا قبیلہ سن لو، عرب بیدا، بیدا والے کون سن؟ اے وہ لوگ سن قوم لوط، جنہاں قوماں نو اللہ پاک نے عذاب دے کے تباہ و برباد کر دیتا۔ تے دوسرے لوگ
عرب استفانی سن. ذرا غور کرنا یہ کون لوگ سن؟ یہ درمیانے درجے دے لوگ سن. یہ لوگ نہ بہتے اچے سن نہ بہتے نیویں سن. تے تیسرے لوگ کون سن؟ عرب مستاربہ والے. مستاربہ کنہاں نو کیا جاندا سی؟ جڑے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد سی. اللہ پاک نے حضرت اسماعیل علیہ السلام نو 12 پتر عطا کیتے سن. کنے پتر؟ پھر بولو. اور مستاربہ والے ہی عرب مستاربہ والے بیت اللہ دے متولی سن. نسل در نسل یہ بیت اللہ دیاں متولیاں کردے آ رہے سن. انہاں دے اندر ایک قبیلہ سی جدا نام سی قبیلہ بنو جرہم. جرہم قبیلے دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہوئی سی. انہاں لوکاں دے اتے قوم امالکا والیاں نے حملہ کیتا. ایک جرہم قبیلے دے لوگ مکہ چھڈ کے نکل گئے. جاندیاں جاندیاں سونے دے حرم تے سونے دیاں تلواراں اے زمزم دے کنویں چ رکھ کے اتوں کنویں نو پور کے برابر کر کے مکے چوں نکلن لگیا. ایک پہاڑ دی غار دے اندر اپنا سونا رکھ کے چلے گئے. کہن لگے کدی واپس آواں گے یہ سونا ویچ کے اسی بیت اللہ دیاں راکھیاں کران گے, بیت اللہ دی خدمت کران گے. اللہ اکبر. میرے پیغمبر دے دور آیا. میرے آقا دے دور دے اندر ایک عبداللہ بن جدان آدمی سی. ایک کرو بالکل نہ کھٹو تے ویلا سی. تے جڑا منڈا کرو ویلا ہوئے انہوں چڑکاں بھی بولو تے صحیح نا چڑکاں بہت ہی پیندیاں نے نا. یہ عبداللہ بن جدان بالکل ویلا نکھٹو. ایک دن یہ گھردیاں نے واہ واہ چڑکاں دتیاں کو گالاں کڈیاں. گسے چان کے آندا ہے اینی بستی نالوں تے ماری جاؤ تے چنگی گل ہے. یہ نکلیا گھروں تے جا کے اوتھے وڑ گیا پہاڑ دی غار دے اندر. کوئی سپ لڑے گا مر جائے گا. جدو غار چ وڑیا نا تے ویندا کی یہ بہت موٹا تے لمبا سپ ہے سونے دا سپ. وہ قریب ہوندا گیا ویکھیا تے سونے دا سپ انہوں لپیٹ کے جیب چ پا لیندا ہے. اگے تھوڑا جہا ہوندا ہے قبراں نے قبراں دے قریب سونے دے ڈھیر لگے نے. جدو سونے دے ڈھیر مل گئے یہ تے قسمت جاگ پئی. اینوں آندے نے اللہ دیندا تے چھت پاڑ کے تو ہی آندے ہن ایویں دا مال سانوں بھی لب جے. اینے سونا ویچیا ویچ کے کھجوراں دی تجارت کیتی اونٹاں دی تجارت کیتی. انہیں مکے دے چوک چ ایک پیالہ بنوایا. وہ دے مختلف قسم دے کھانے بنوائے رکھنے. وہ دے اندر 12-13 قسم دا کھانا تیار کروا کے اس پیالے چ پا دیتا تے مکے دے چوک چ اعلان کر دیتا مکے والیو اج تو بعد تسا روٹی گھر نہیں پکانی. جنہیں بھی روٹی کھانی ہے اس پیالے دے وچوں آ کے کھائے. اگر کسی نے ضرورت ہے تو گھر بھی نہیں جا سکتے. نبی علیہ السلام فرماندے نے وہ پیالہ ایڈا وڈا سی میں گرمیاں دے اندر اس پیالے دی چھاویں بہ جانا سا. حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں سن لو وہ پیالہ ایڈا اچا سی بندہ اونٹنی تے ڈاچی تے بہ کے اس پیالے دے وچوں آسانی نہ کھا سکدا سی. نبی دے صحابی پوچھتے ہیں اللہ دے رسول قیامت دے دن تسی آندے ہو عرب چ 2 سخی گزرے نے ایک عبداللہ بن جدان ایک حاتم تائی انہاں نو آخرت دے اندر کوئی حصہ ملے گا کہ نہیں؟ جگاں دے پیر فرماندے نے جو اے چاہندے سن اللہ پاک نے انہاں نو دنیا چ دے دتا سی. عبداللہ بن جدان مشہوری چاہتا سی انہوں مشہوری مل گئی. حاتم تائی جڑا سی بڑا غروریا تے متکبر آدمی سی. انہیں ایک دن بھی رب اغفر لی نہیں آکھیا. اگر کہہ دیندا رب نے اینوں معاف کر دینا سی. یہ جڑا مال لپ کے چلے گئے قبیلہ سردار عبد المطلب مدینے چ پیدا ہوئے. نبی دا نانکا شہر مدینہ سی تے داد کا مکہ سی. ہوں جدے نانکے مدینے ہون داد کا مکہ ہوئے تو پھر وہی عظمت کوئی شک ہو سکتا؟ تو بولو دے صحیح دونوں شہر ہی افضل. سبحان اللہ سبحان. مکہ بھی افضل تے اچھی بولو مدینہ بھی. لوگ تو اتنے آتے ہیں نا سڈے کو علی حجویری دے گلے دی چابی ہے. علی حجویری دی امامت سڈے کول ہے. وہ مسیت دی چابی سڈے کول ہے.
बाबे बुल्ले शाह दे दरबार की चाबी साडे कोल है, बिश्ती मोहरी की चाबी साडे कोल है, फलां दरबार की चाबी साडे कोल है, फलाने दरबार की चाबी साडे कोल है। और मैं फखर ना करा कि बैतुल्ला दियां चाबियां वहाबियां कोल ने, बैतुल्ला दी इमामत वहाबियां कोल है, खिताबत वहाबियां कोल है, मुअज्जन वहाबी है, मुकब्बर वहाबी है, मस्जिद नबवी दी मुअज्जन वहाबी, मुकब्बर वहाबी, मस्जिद नबवी दा इमाम वहाबी, खतीब वहाबी, और जिदे कोल रौज़ा रसूल दी चाबी है अब्दुल रहमान अल हुज़ैफी कट्टर वहाबी है। असी फखर ना करिए। बादशाही मस्जिद च खतीब आउंदा जिहड़ा पाकिस्तान दी हुकूमत नूं पसंद है, ਇਹਦੇ ਕੋਈ ਸ਼ੱਕ। फैसल मस्जिद च खतीब आउंदा जिहड़ा इस्लामाबाद दी हुकूमत नूं पसंद है, तेरी मेरी मस्जिद च खतीब आउंदा जिहड़ा तैनूं या मैनूं पसंद है, मक्के मदीने च खतीब ते ओही मां क़यामत तक आउणा जिहड़ा मेरे रब नूं पसंद है। ते रब नूं वादियां तो इलावा पसंद ही कोई तो गल दी समझ आई जे कोई ना। वादियां तो इलावा रब नूं गज के कवो मरने हो, वादियां तो इलावा रब नूं पसंद ही कोई नहीं। और इंशाअल्लाह वहाबियां दा डेरा उथे रहना ही रहना है इंशाअल्लाह। कोई करे तो सही मुंह। मस्जिद नबवी तो ही पासपोर्ट ते मुशरक लिख के आंदे गेट आउट फ्रॉम दी मक्का और मदीना। तो गल दी समझ आ रही? मक्के मदीने च आंदे रहे लो जी भाभी गुस्ताख। मैं जरा गुस्ताख होया कदी मर के मदीने च नहीं जाता। तो बंब का धमाका लाहौर च, वफात रियाज अस्पताल च, जनाजा मस्जिद नबवी च, कबर उस्मान दे कदमां दे अंदर है। मर के जन्नतुल बकी च नहीं जाता। जिहड़े गुस्ताख ने जिंदा दी तस्वीरां लगियां ने उन्हां जो कोई भी उत्थे वड़ सकदा नहीं। एक मौलवी साहब ने कहा सी साडे थल्लिओ थल्लिओ दी जांदे ने। मैं क्या चूहे होए मौलवी तो ना होए। तवज्जो है जे कि कोई ना। इस वास्ते मक्का भी आला, उची बोलो मदीना भी। सीन शहर बगदाद मुल्तान दिल्ली सुना दिया बोलो। तुम मेरे ते नाराज तो होने हो भी ये भी कवेले आ गया। मैनू क्या गया थोड़ी तकरीर आखिरी। मैं क्या ठीक है, हुण आखिरी आन के करांगा। सीन शहर बगदाद मुल्तान दिल्ली, मैं वार सुटा मदीने दी गली उतों, चंबा मोतिया फुल गुलाब सोसन। मैं वार सुटा मक्के दी एक कली उतों, लखा मना जे आबे हयात होवे। मैं वार सुटा जमजम दी एक पली उतों। बाबे शमशाम ने 36 हज कीते सन। 36 हज मास्टर जी, 7 हज बाबा जी ने पैदल कीते सन। तो आखिरी हज किया जो बैतुल्ला की दहलीज ना इत्थे हथ पाया ना, जब दहलीज ना उत्ते हथ पाइए ना तो यह सीना ऐटोमैटिक ही बैतुल्ला के सीने ना लग जाता। तो जिहड़ी ठंड उदों बंदे नूं पैंदी है मां की गोद च भी नहीं जे पैंदी। बाबा जी इस तरह चमड़े ने तो ध्यान तां है। ध्यान देने अपने बूहे विच बह के अल्लाह रो लैन दे। तू भी उत्थे जाया कर, अल्लाह तेनू भी जान दी तौफीक दे। अपने बूहे विच बह के अल्लाह रो लैन दे। काला अमलामा हिंजुआ नाल धो लैन दे। तेरा बुआ छड़ जावा किथे मेरे मालिका, तेरे बिना कौन मेरे सच्चे खालिका। हिंजू लड़ी शमशाम नू परो लैन दे। ये मन्निया तेरे बूहे च मैं फबदा नहीं, जेड़ा सजदा तेनू लाए के ओ सजदा नहीं। मैनू चिड़की ना मूंदा सीधा हो लैन दे। दिल करदा तेरे बूहे दी दहलीज चुमला, हिजरे असवद सने एक एक चीज चुमला। मैनू मुल्तजम लागे जरा कू खलो लैन दे। आखिरी हज कीता ते बैतुल्ला जो निकलन लगे ने तो आखे अल विदा। ते बैतुल्ला ते नजर है ना, ते आंदे ने काबातुल्ला
बुढ़ा जिस्म होया कमाया नहीं जाना, छिंदा दिल में तो मनाया नहीं जाना, जहाजां दा खर्चा उठाया नहीं जाना, फिर रब्बा में तो इथे आया नहीं जाना। सऊदी हुकूमत नू कवो ऐलान कर दे, समसाम दे रहन दा कोई इंतजाम कर दे। कितनी मुहब्बत है बैतुल्लाह ना। अल्लाह सानू मक्के दी हाजरी नसीब फरमा मदीना। और यारो साडी ते जिंद जान मक्का है। सरदार अब्दुल मुतलब के चाचे की औलाद को नहीं सी, ये चाचे ने मदीने चो लिया के सरदार अब्दुल मुतलब नू मक्के च पा लिया। तो जवान होए ना, इन्हां दी शादी की ते पहला बेटा इन्हां नू अल्लाह ने दिता जिहदा नाम सी हारिस। ते रात नू सुते ने, ख्वाब आई सरदार अब्दुल मुतलब उठ के ते जमजम दा कुआं खोद। एक दिन ख्वाब आई, फिर दूजे दिन ख्वाब आई, फिर तीसरे दिन ख्वाब आई सरदार अब्दुल मुतलब उठ के ते जमजम दा कुआं खोद। सरदार अब्दुल मुतलब ख्वाब दे अंदर ही कहंदे ने मैं कित्थों कुआं खोदा? फरमाया जिथे कीड़ियां दियां खुड्डां ने, कीड़ियां दा बौं ने, जिथे कान के ठूंगे मारदा है उथों खोद। सरदार अब्दुल मुतलब लोहे दी कुदाल ले लैंदे ने, नाल अपने बेटे हारिस नूं ले लैंदे ने, आन के जमजम दा कुआं खोदना शुरू कर देंदे ने। जदों कुआं खोदिया विचों सोने दे हरन निकले, सोने दियां तलवारां निकलियां। वो कबीला बड़ी जुहम वाले जड़े राके दे पूर के गए सन, वो जड़े हिरन सन उन्हां नूं मिटा के उन्हां दा बैतुल्लाह दा दरवाजा बना दिता सोने दा, ते तलवारां जेड़ियां ने बैतुल्लाह दे अंदर ही टंग दित्तियां। जमजम दा चश्मा, जमजम दा पानी मक्के दे लोकां नूं मिलिया जेड़े तरस चुके सन। कुछ लोग कहन लगे सरदार अब्दुल मुतलब असी भी इस्माइल दी लड़ी दे विचों आ, इस तरह कर सानू भी इस जमजम दे कुएं दे अंदर हिस्सेदार बना लै। सरदार अब्दुल मुतलब फरमान लगे पानी जिन्ना चाहिए पियो, घर च लै जाओ, पर पानी ते कब्जा मेरा ही रहेगा। जमजम, जमजम का माना की है? रुक जा। ऐसा मां ने जमजम किया। मैं गया ना जब पिछले साल हज ते मैनू एक साथी दोस्त ने दसिया कि मक्के तो लाके मदीने तक उन्हें पाइपलाइन पाई थी जमजम का पानी सप्लाई करिए, हाई लेवल दियां मोटरां लवाइयां। जमजम का पानी वो मोटरां हरम की हदूद चो बाहर नहीं कर सकती। शेख अब्दुल्ला बिन बाज ने फिर फतवा दिता सी इस तो वड्डियां भी मोटरां ला लो, ये नहीं निकलना। हुण टैंकरां दे जरिए जांदा पानी मुख्तलिफ शहरां च। जमजम का चश्मा और जमजम का पानी नबी अलैहि सलाम ने फरमाया जेड़ी नीयत करके पियोगे अल्लाह ओही नीयत पूरी कर देंगे। जमजम का पानी पींदे जेड़ी दुआ करोगे अल्लाह कबूल कर लेंगे। जमजम के अंदर हर बीमारी की शिफा है। क्यों? और जमजम नू अड्डी किदी लगी है? बोलो, हजरत इस्माइल दी लगी है। एवं ही है ना, पर जिबरील ने मारिया पानी नू अड्डी किदी लगी? हजरत इस्माइल दी। फिर लद्दे वाले विरका वाले हो, मैं एक गल क्यों ना कर दिया, जिस पानी नू अड्डी नबी दी लगे उस पानी का रंग नहीं बदलता, मजा नहीं बदलता, ओदा जायका नहीं बदलता, साल हा साल तेरे घर दे अंदर पिया रहिंदा, लेकिन पानी का जायका ते रंग नहीं तब्दील हुंदा क्योंकि उन्होंने अड्डी नबी दी लगी है। और जिस अड्डी नू नबी, जिस पानी नू अड्डी नबी दी लगे ओदा रंग ना बदले, जायका ना बदले, मजा ना बदले। जिस सहाबी नू नबी दा सीना भी लगे, पसीना भी लगे, वो सहाबी किस तरह बदल सकता है? जवाब दे। तो बोलो बोलो बदल सकते हैं? थोड़े ना तो यार इस टींडे का आवाज ही ज्यादा है। तुम एडे सुस्त हो। जमजम का कुआं कह लगे एदे ते हिस्सेदार सन। सरदार अब्दुल मुतलब कह लगे हिस्सेदार नहीं बनाना, इस तरह करो किसी कहना दे कोलों फैसला करवा लो। ते 40-45 बंदे यमन या शाम की तरफ निकल गए फैसला करवाने वास्ते। ते रस्ते के अंदर गए ना, इन्हां दे कोलों पानी मुक जांदा है। सरदार अब्दुल मुतलब कहन लगे पानी ते हुण मिलना कोई नहीं, अपनियां अपनियां कबरां कड्डो।
تے اپنی اپنی قبراں کٹ کے بہ جاؤ. جڑا بندہ مردا جائے اودی قبر دے اندر اونوں سٹ کے اتے مٹی پا دیو. ایک بندہ باقی رہ جائے گا, اودی لاش رولوی جائے گی تے کوئی حرج نہیں. سردار عبد المطلب دے ساتھی فرمان لگے, سردار جی اے فیصلہ ٹھیک نہیں, کوئی ہور ترغیب سوچو. سردار صاحب کہندے نے اس طرح کرو, اتھوں سفر شروع کر دینے آ, پانی دا انتظام آپ اللہ کر دے گا. انہاں لوکاں دا بھی عقیدہ سی دیندا تے اللہ ہی دیندا, ہور کوئی بھی دیندا نہیں. جدو یہ قافلے والے چلے تھوڑے جے اگے جاندے نے, اللہ پاک نے سردار عبد المطلب دی اونٹنی دے پیراں چوں پانی جاری کر دیتا. قافلے والے نے پانی پیتا, مشکاں بھر لیا. سردار عبد المطلب کہنے لگے اللہ نے فیصلہ کر دیتا ہے, ہن اگے نہیں جانا, اتوں واپس مکے چلیے. مکے جائے بڑے راضی. سردار عبد المطلب فرمان لگے اللہ مینوں 10 پتر دے گا, ایک پتر میں اللہ دے رستے دے اندر ذبح کراں گا. تے اللہ نے پھر کنے پتر دیتے؟ 10 پورا پایا تے 10 پتراں جو پورا جناب عبداللہ دا نکلا ہے. نبی پاک دے بابا جان دا قرآن نکلیا. جدو قرآن نکلیا نا تے سردار عبد المطلب نے چھری لے لئی, نال سردار عبداللہ نو پھڑ لیا, مکے دے وچوں مینا دی طرف ٹر پے. سردار عبداللہ دے نانکے آڑے آ گئے, کہن لگے اسا عبداللہ نو ذبح نہیں ہون دینا. یہ نانے کہن لگے کسے کہنا کو فیصلہ کروا لو. سردار عبد المطلب کہنا کو چلے گئے. کہنا کہن لگی تھوڑے اندر بندے دی دیت کنی ہے؟ 10 اونٹ ہے. کہنا کہندی ایک پاسے اونٹ 10 پاؤ, ایک پاسے عبداللہ دا نام پاؤ, پورا پاندے جاؤ. جنہ جدو اونٹاں دے نام دا قرآن نکل آئے, انہیں اونٹ اللہ دے رستے ذبح کر دیا جے. 10 اونٹاں دا قرآن پایا, نام جناب عبداللہ دا نکلیا. 20 دا پایا, نام عبداللہ دا نکلیا. حتیٰ کہ 90 اونٹ پائے, نام پھر بھی عبداللہ دا نکلیا. 100 اونٹ پائے, 100 اونٹ تے اونٹاں دے نام قرآن نکل آیا. سردار عبد المطلب نے 100 اونٹ مکے دے اندر ذبح کر دیتا. لوکی آئے کھا گئے, جانور آئے کھا گئے. جگاں دے پیر فرماندے نے او میرے صحابیو میں ذبیحین دا پتر ہاں, میرا بابا اسماعیل بھی اللہ دے رستے چ ذبح ہون واسطے تیار ہویا, میرا بابا عبداللہ بھی اللہ دے رستے چ ذبح ہون واسطے تیار ہویا. سبحان اللہ, سبحان اللہ. ذبیحین دا پتر ہاں. حضرت ابراہیم نے اسماعیل نے جدو چھری رکھی نا تو چھری چلتی نہیں. پوچھا چھری ہے کیوں نہیں چلتی؟ فرمایا خلیل تیری منا کہ رب جلیل دی منا. کام تے میرا کٹنا, لیکن مقابلے چ فطرت آئی, قدرت آئی, فطرت ناکام ہو گئی. پانی دی فطرت ڈوبنا, مقابلے چ قدرت آئی, فطرت ناکام ہو گئی. اگ دی فطرت سالنا, مقابلے چ قدرت آئی, فطرت ناکام ہو گئی. فرمایا چھریے پاویں میرے اسماعیل دا گلا نرم ہے, کٹنا نہیں. اللہ کیوں؟ فرمایا میں دی لڑی چو آمینہ دا لال محمد پیدا کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم. اور پھر حضرت ابراہیم دے کنے پتر سن؟ 2, اسماعیل تے حضرت اسحاق. اسحاق دے بیٹے یعقوب. حضرت یعقوب تو لگ کے حضرت عیسیٰ تک جننے نبی آئے نے اے نبی یعقوب دی لڑی چو ہی آئے نے, تے حضرت اسماعیل دی لڑی چو کلے نبیاں دے سردار محمد پیدا ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم. اے عرب دے حالات سن. میرے پیغمبر دے آن تو پہلے عرب دے حالات اینے خراب ہوئے سن, اینے خراب کہ عرب دے اندر مکہ شہر, مکے شہر دے اندر 560 بت, 360 تے پے سن نا کعبۃ اللہ دے اندر ہی, تے 200 بت جڑا سی پورے شہر چ سی. تے عمر بن لوہی بنو خزاع قبیلے دا سردار سی. انہیں شام چ جا کے ایک بت آندا جہدا نام سی حبل, انہوں لیا کے نا بیت اللہ چ نصب کر دیتا. یہ ایک شیطان جن رہندا سی, انہیں کہا جدے جا, جدے قومے نوح دے بت بھی نپے نے, ود یغوس یغوس وہ جڑے 5 تن پاک منتے سن, وہ بھی انہیں کڈ کے لیا, وہ بھی لیا کے بیت اللہ دے اندر رکھ دیتے. جگاں دے پیر فرماندے نے میں سردار عمر بن لوہی نو جہنم دے اندر سردا وینا پیا, کیونکہ انہیں پورے مکے نو بتاں دی پوجا تے لا دیتا سی.
اور اس دور دے اندر عورتاں دیاں منڈیاں لگدیاں سن. کوئی پائی اپنی بہن نو منڈی چ ویچن واسطے لے آ رہا ہے, کوئی خامد بیوی نو فروخت کرنے واسطے لے آ رہا ہے. عورتوں دیا منڈیاں لگدیاں سن, ایک ایک عورت دے 10-10 خامد سن. اپنے گھراں دے اوتے مخصوص قسم دے چنڈے لائے سن. یہ بغیر دا کارے جڑا مرضی آئے جڑا مرضی جائے. جس عورت دا خامد فوت ہو جاندا سی اودی مدت عدت جڑی سی 1 سال ہوندی سی, اونوں کمرے 'چ بند کر دتا جاندا سی. زندہ رہن واسطے اونوں روٹی دے دتی جاندی سی. اللہ اکبر کبیرہ. اونے پانی دے نیڑے نہیں جانا, نہ نہانا ہے, نہ اپنا بدن صاف کرنا ہے, نہ کوئی کپڑے صاف پانے نے. اینی بو آندی سی. محدثین نے لکھیا ہے اگر اس بی بی دے کول پرندہ چلا جاندا سی, اس بی بی دی بو دی وجہ تو پرندہ بھی مر جاندا سی. اور اس عورت دی جدو عدت پوری ہوندی سی اونٹ دیاں مینگڑاں لے کے نا لوکاں دے سٹدی سی, تے لوکاں نوں پتہ لگ جاندا سی ایدی عدت ختم ہو گئی. پھر جدا دل کردا بھی ایدے نال نکاح کر لو. لیکن میرے پیغمبر آئے, آپ نے 1 سال کی عدت نو 4 مہینے 10 دن کے اندر تبدیل کر دیتا. پھر عورت نہا سکتی ہے, کپڑے پا سکتی ہے, جسم کی صفائی رکھ سکتی ہے, کوئی پابندی نہیں. یہ رسم کنے مٹائیاں نے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے دور تو پہلے لوگ اپنی زندہ بیٹیاں نو چھریاں نال ذبح کر چھڑدے سن. نبی دے کول ایک صحابی بیٹھا آندا اللہ دے رسول جدوں دا میں قرآن سنیا نا تے قرآن پڑھیا تے میں رونا بڑا. سنن دارمی دی پہلی جلد دے اندر مقدمے دے اگے پہلی حدیث ہے, سن لو توجہ فرماؤ. اے آقا علیہ السلام کہندا اللہ دے رسول میرا گناہ میرا اللہ مینوں معاف بھی کرے گا کہ نہیں؟ جگاں دے پیر فرماندے نے 10 کیڑا گناہ کیتا ہی؟ آندا سونیا محبوبہ میری بیوی دے گھر بچی بچہ پیدا ہون والا سی. میں اپنی بیوی نو کہا میں تے لمبے سفر تے جا رہا, منو 2 سال 3 سال لگ جان گے. اگر بچہ پیدا ہویا اونوں رکھ لئی, اگر بچی پیدا ہوئی ادا گلا دبا کے اونوں مار دئی, اونوں زندہ ہی دفن کر دئی. سونیا محبوبہ او ماں سی نا, ماں دا دل تے نہیں کردا کہ اپنی بیٹی نو کنڈا وی چبن دے, اپنی اولاد نو کنڈا وی چبن دے. سونیا میرے واپس ہون تک جڑی بچی میرے تو بعد پیدا ہوئی 2-3 سال دی ہو جاندی ہے. سونیا محبوبہ وہ بچی ویڑے دے اندر چل دی ہے پئی, میں آن کے وینا وا میں اس بچی نو اپنے سینے نہ لا لینا وا تے مکے دے اندر بازار دی طرف نکل جانا. اگے بڑے بڑے چودھری بیٹھے نے, آندے نے دھی والا آ گیا ہے, بیٹی والا آ گیا ہے, کل نو ایدا کوئی جوائی بنے گا. سونیا محبوبہ منو تانے دیندے نے, میں بچی نو انگل نہ لا لینا وا. بچی آندی ابو جی کہڑے شہر دی سیر واسطے لے کے چلے ہو, کتنے لے کے چلے ہو؟ سونیا مکے تو باہر ایک کنواں سی, میں اس کنویں دے اندر جا کے اپنی بچی نو بازواں تو پھڑ کے کنویں چ لمکا دینا وا. بچی آندی ابو جی میں تھوڑے کولو پیسہ نہیں منگاں گی, میں جتی نہیں منگاں گی, میں کپڑا نہیں منگاں گی. ابو جی میرا جرم کی ہے؟ سونیا محبوبہ وہ نکی نکیاں گلاں کر دی ہے, پر وہ دیاں چھوٹیاں چھوٹیاں گلاں میرے دل تے اثر نہیں کر دیاں. میں انہوں پھڑ کے خوہ دے اندر لمکایا. آندی ہے نہ میں رواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں, مینوں چھڈ کے نہ جائی ابا متے روندی روندی مر جاواں. جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے میں لب لوانگی ابا تینوں تے لے لانگی بدلے سارے. سونیا محبوبہ میرا اللہ مینوں اے گناہ معاف کرے گا کہ نہیں؟ جدوں دا قرآن سنیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ
कुतिलत। सोने जदों दा कुरान सुनिया मेरियां चीखां निकल जांदियां ने। आका फरमांदे ने मेरे सहाबी इन्नल इस्लाम यहदिम मा काना कबलहू, जेड़े तू कुफर दी हालत च गुनाह कीते ने जिदन दा कलमा पढ़ लिया रब ने सारे तेरे गुनाहां ते माफियां दा कलम फेर छड़िया है। एक होर आन के आंदा अल्लाह दे रसूल मेरे को भी बड़ा अजीब गुनाह है। फरमाया तेरे को की होया? मैं एक दफा ना सफर ते जाना सी ते मैनू रब नाल खड़ना याद ना रहा ते रात मेरी इबादत का टाइम हो गया ते सोनिया महबूबा मेरा रब कार इबादत का टाइम हो गया हुण मिट्टी गिली लभदी नहीं। मेरी ऊँटनी ने पेशाब कर दिता, ना उदी मिट्टी गिली हो गई, ना उदा रब बना के उन्होंने पूजना शुरू कर दिता। सोने उन्होंने उत्थे ही सुटिया। मैं थोड़ा जिहा अगे जाना फिर मेरी इबादत का टाइम हो जाता है, मैनू मिट्टी गिली नहीं लभदी, मैं आप ही पेशाब करके मिट्टी गिली कर लेना वा, ओदे रब बना के पूजने शुरू कर देना वा। सोने अज मैं कुरान सुनिया कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। सोनिया मैं जदों दा सुनिया अल्लाह इको ही है, अल्लाहु समद, अल्लाह बेनियाज है, पुत्रा तो बेनियाज है, तियां तो बेनियाज है, सौरिया तो बेनियाज है, सालियां तो बेनियाज है, दादकियां तो बेनियाज है, नानकियां तो बेनियाज है। अल्लाह तू कुनबे कबीले बीवी बच्चियां तो दाद के नानकियां तो क्यों बेनियाज है? फरमाया लम यलिद वलम यूलद, ना कोई मेरे विचों जमिया ना मैं किसे विचों जमिया वा। वलम यकुल लहू कुफुवन अहद। अपनी वडियाई करें आई शबीर, अपनी वडियाई करें इन्नी अल्लाह आख के दे तसल्ली मोमना नू, नसरुम मिन अल्लाह आख के जात तेरी इल्म तेरा तू आपे सिफतां कीतियां। इब्तदा कुरान थी अल्हम्दुलिल्लाह आख के इल्मा वाले कर्म ख्वाहिश कुछ होर भी पढ़ लईए कीता पाबंद सब नू तू इत्ताकुल्ला आख के आसियां दे वास्ते बुआ करम दा खोलिया फिर आपे आवाजा मारियां तूबू इल्ला आग के नहीं गुजारा समसाम दा तौहीद मनन बगैर तू सारे पासे घेर ले कुल हो वल्ला आग के। सोनिया एडा वड्डा जुर्म रब ने मैनू माफ कर छड़िया। आका फरमाते ने जिदन दा मेरी रिसालत ते अल्लाह दी तौहीद दा इकरार करे रब ने उदन दा ही माफ कर छड़िया। ये हालात सन किन्ना लोकां दे मक्के वाल इन कानू मिन कबलु लफी जलालिम मुबीन। फरमा लो खुली गुमराही दे अंदर जदों जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम तशरीफ ले आए जेड़ियां औरतां मंडियां च वेखदियां सन उन्हां नूं मुकाम मेरे पैगंबर ने दिता। फरमाया लोगो ये औरत मंडी दा माल नहीं, ये घर दी सेबो सीनत है, घर दी चार दीवारी दे अंदर घर दी जीनो सेबो सीनत मैं औरत नूं बनाया। यही औरत अपने मां बाप दे घर च पैदा हुंदी है, मापियां दे जिगर दा टुकड़ा बन जांदी है। यही औरत जवान हुंदी है, भरावां दी इज्जत बन जाती है। यह औरत की शादी हुंदी है, खामद की इज्जत बन जाती है। अल्लाह शादी तो बाद बच्ची बच्चा अता कर देंदे ने, फिर यही औरत मां बन जाती है। जदों मां बनती है अल्लाह दे कदमां दे थल्ले जन्नत निशावर कर देंदे ने। इन्हां बेटियां नाल प्यार करया कर, इन्हां बेटियां दे हक ना मारिया कर। जग्गां दे पीर फरमाते ने जेड़ा बंदा अपनियां दो बेटियां नू इलम पढ़ांदा है, उन्हां दी तरबियत करदा है, उन्हां दी शादी कर देंदा है, फरमाया ए ते मैं जन्नत च एवें होवांगे जिवें आ दो उंगलां ने।
ایک صحابی کہندا سونیا جے کسے دی ایک بیٹی ہوئے فرمایا وہ بھی جنت چ میرے نال ہوئے گا. میرے پیغمبر دے گھر اما عائشہ دے کول ایک عورت آندی ہے, یہ نہ دو بیٹیاں نے. اما عائشہ نے 3 کھجوراں دتیاں, ایک ایک دی بیٹی نو, ایک اس عورت نو. یہ بیٹیاں نے کھجوراں کھا کے ماں کو مطالبہ کرنا شروع کر دیتا, امی سانو بھی کھجور دے. ماں نے اپنے والی کھجور ادھی ادھی کیتی, ایک ایک ٹکڑا دواں بیٹیاں دے منہ چ پا دیتا. ماں عائشہ دیاں چیخاں نکل گئیاں. آقا فرماندے نے عائشہ تینوں کیڑی چیز نے روایا؟ سونیا محبوبہ اج میری بھی تی ہوندی میں بھی انہوں ایویں کھجور کھواندی. آقا علیہ السلام فرماندے نے عائشہ چپ کر جا, صبر کر, اللہ چنگیاں کرے گا. میں قربان جاواں. میرے پیغمبر اس عورت نو مخاطب ہو کے کہندے نے فرمایا بی بی تو اپنی بیٹیاں نال اتنا پیار کرنی ہے, اللہ نے اج تو بعد تیرے تے جنت نو واجب کر چھڈیا ہے. سبحان اللہ سبحان اللہ. بیٹیاں دے حق تے تو بیٹیاں دیاں پراپرٹیاں ہضم کرنا. کئی ہے نا لمیاں لمیاں داڑیاں 5 وقت دے نمازی تی حصہ منگن واسطے ہوندی ہے, بابے دی سلوٹ ہی نہیں لیندی, تیوڑیاں ہی نہیں لیندی. اپنی دھی نو آندا چل چل بھراواں نو معاف کر چھڑ. کراندے نے کہ نہیں معاف؟ بولو تے صحیح. وہ جاندے سامان دے چھڑیا سو, آندے نے ویاہ چھڑیا سامان دے چھڑیا, بس ہن کی لینا ہی. پر آندے نے جے حصہ لینا ہی تے حصہ لے جا, تو ساڈے واسطے مر گئی, اسی تیرے واسطے مر گئے. مرن جی ہوں مکان ہو کہ نہیں؟ وہ بولو تے صحیح. کہ بابے کو لے کے نا حصہ بابے دا بھی کڑیاں دا بھی منڈیاں نے اپنے نامے لوا کے بابے نو ماری لت, چل تو بھی دھی دے گھر. بابے نو موت آئی تے دھی دے گھر چ آئی. انہاں بچیاں تینوں رکھیا بھی نہیں. خدا دی قسم 10 پتر مل جان نا تینوں انہاں پیار نہیں دے سکتے جنہ تینوں کلی دھی پیار دیندی. یہ بیٹی رحمت ہے. اللہ دھیاں دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑدا. ماں ہاتھ چک لے نا ماں کہ 70 ولی ایک پاسے دعا کرن, اللہ 17 ولیاں نالوں پہلے تیری بڈھی اما دی دعا قبول کر لیں. اور کملیا اس ماں دے پیر چٹیا کر پیر, یہ دنیا جی کامیاب ہونا چاہیے. ماں دے پیر دھو کے پیا کر. 2 جگ اندر جے تو سکھ چاہنے 10 عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو بھی جی لیا کر. اچا بولنا ماں تو بول بیٹھی, ماں سامنے لبانو سی لیا کر. جے تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے دھو کے پی لیا کر. میرے پیغمبر نو بیٹیاں نہ اتنا پیار سی. میرے نبی نے جدو نبوت دا اعلان کیتا ہے, ابو لہب تے 2 بیٹیاں دے کر میرے پیغمبر دیاں 2 بیٹیاں سن. عتبہ تے عتیبہ دے کر میرے نبی دی رقیہ تے ام کلثوم سن. جدو ابو لہب نے سنیا محمد نے نبوت دا اعلان کر لیا ہے, یہ ابو لہب اپنے پتراں نو کہندا ہے جاؤ مکے دے چوک چ کھڑے ہو کے محمد نو جا کے کہہ آؤ اج تو بعد تیریاں بیٹیاں نو طلاق دے دتی ہے. میرے پیغمبر دے گل چ کپڑے پا کے وٹ دیتے, لیکن پھر بھی میرے نبی نے بد دعا نہیں کی تھی. میرے نبی تے اوجریاں رکھیاں گئیاں, نبی نے بد دعا نہیں کی تھی. نبی نو پتھر مارے گئے, میرے پیغمبر نے بد دعا نہیں کی تھی. اللہ اکبر. جدو تیاں دا معاملہ آیا او لوگوں پتا جے جدی بیٹی نو طلاق ہو جائے او ماپے جیوندے ہی مر جاندے نے, او ماپے گلیاں دے کک بن جاندے نے. انہاں نو پوچھو جنہاں دیاں تیاں اجڑ کے گھراں چ آ جاندیاں نے, خدا دی قسم کھا کے کہنا نالے کرو جہیز بھی دینے آ, کرو سامان بھی دینے آ, تے جان لگیا انہاں دے اگے ہاتھ بھی جوڑنے آ. میں بڑے بڑے وڈے چودھری ویکھے, بڑے بڑے جرنیل ویکھے جنہاں دیاں پگاں جوائیاں دے پیراں تے پیاں ویکھیاں, لیکن اے مال ہی ایسا ہے. سن ذرا توجہ دے نال دعا کریا کر, اللہ بیٹیاں دے دھیاں دے, اللہ انہاں دے نصیب بھی چنگے کر دے. اس کتاب دے اتارن والے دی قسم ہے اگر ماپے دنیا دی ہر چیز اپنی بیٹی نو دیندے نے, اگر انہاں نو دکان کسے دکان تو اپنی بیٹی دے نصیب مول مل جان, اپنی بیٹی نو مول لے کے نصیب بھی دے چھڈن. ہر بندہ دکھ برداشت کر لیندا ہے, لیکن دھی دا دکھ بندے کو برداشت نہیں. ساڈے نبی کو برداشت,
نبی نو جدو پتا لگا نا طلاق دیتی، آقا نے بد دعا کی، اللہ ابو لہب دے نہ دعا منڈیاں دے اوتے جنگل دے کتیاں چ ایک کتا مسلط کر دے۔ اس واسطے اللہ تیاں دے دکھ نہ وکھائے، اور جدی تھی دکھی ہے دے واسطے جہان دکھی ہے، جدی بہن دکھی ہے دے واسطے جہان ہی دکھی ہے۔ میرے دوستو، میرے بزرگوں، دعا کریا کر اللہ تیاں دے، پتر دے، اللہ بیٹیاں دے، بہناں دے تے انہاں دے نصیب بھی چنگے کر دے۔ نبی علیہ السلام نو اپنی بیٹیاں نال بڑا پیار سی۔ اما ختیجہ کبریٰ فوت ہون لگیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کول کھڑے نے، اما جی فرماندیاں نے اے میرے سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اج تو بعد انہاں بیٹیاں نو ماں والا پیار بھی تساں دینا تے باپ والا پیار بھی تساں دینا۔ اور میرے نبی نے اپنی بیٹیاں نہ پیار اس قدر کیتا، بدر فتح ہوندا ہے، مالک غنیمت آوندا ہے، جگاں دے پیر دے کول قیدی بھی آئے، انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر دا دماد ابو العاص بھی ہے، زینب دے سر دا تاج۔ زینب کون ہے؟ حضرت علی دی ساس ہے، حضرت علی دی دجی بیوی امامہ زینب دی بیٹی سی، جڑی فاطمہ دے فوت ہون تو بعد حضرت علی نے کی تھی، اور حضرت فاطمہ دے کہن تے کی تھی۔ زینب نو پتا لگا نا میرا خامد ابو العاص زندہ ہے، تو انہیں ایک ہار دے کے نا، ہار حضرت ابو العاص دے سکے بھائی نو ہار دے کے نا مکے جو مدینے کا لیا کہ میرے ابو نو جا کے کیا جے ہار رکھ لین تے ابو العاص نو چھڑ دے۔ جدو ہار لے کے مدینے پہنچیا نا تے نبی پاک مسجد نبوی چ بیٹھے نے، تے نبی پاک کو آن کے بیٹھا ہار دیتا۔ نبی علیہ السلام نے ہار ویکھیا، فرمایا کتوں آیا؟ سونے تھوڑی بیٹی زینب نے کلیا تے میرے پیغمبر دیاں ڈیکاں نکل گئیاں، آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں ترپ ترپ آنسو جاری ہو گئے۔ صحابی آندے نے سونیا تھانوں کیڑی چیز نے روایا ہے؟ آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو اج ہار ویکھ کے مینوں میری ختیجہ یاد آ گئی ہے۔ ختیجہ کون سی؟ صحابہ کہندے نے سونیا اج تساں 11 بیویاں کر لئیاں، تھانوں ختیجہ کیوں نہیں بھلدی؟ فرمایا میرے صحابیو کیویں بھلے؟ جیڑی بیوی اوکھے ویلے کم آئے، بیوی تے اوہی ہوندی ہے، سوکھے ویلے تے سارے کم آ ہی جاندے نے۔ میرے صحابیو ختیجہ ادوں کم آئی سی جدوں میرا کوئی بھی نہیں سی، سارا زمانہ میری تردید کر رہا سی، گلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ لوکی منو روڑے مار دے سن، ختیجہ اپنے سر دا دوپٹہ تے چادر ساڑ کے اودی سوا میرے زخماں چ پردیاں سن تے نالے آندیاں سن سونیا صبر کرو، جڑے اج روڑے مار دے نے ایک وقت آئے گا یہ تیرے دروازے دے پہرے دار بن جان گے۔ میرے صحابیو اج پہرے دار موجود نے، ویکھن والی ختیجہ کوئی نہیں۔ صحابہ نے سینیاں نو ہلا کے رکھ دیتا پیغمبر دی گفتگو۔ اللہ اکبر، دعا کریا کر اللہ اولاداں پالن دی توفیق دے تے پھر انہاں دے سکھ بھی ویکھنے دے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدوں میرا ختیجہ نہ نکاح ہویا سی، ختیجہ دے خیمیاں دیاں رسیاں سونے دیاں سن، اینی مالدار عورت سی، عرب دے اندر اینی مالدار عورت نہیں سی۔ آقا علیہ السلام پہلے دن رو پے، آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہونا، تو ایک مالدار عورت ہے، میں غریب آدمی ہاں، میں تیرا مال اللہ دے رستے چ خرچ کراں گا، تو مینوں روکیں گی تیری میری لڑائی ہوئے گی۔ اما جی فرماندیاں نے سونیا جدن میں تھانوں نکاح دا پیغام بھیجیا سی میں اپنی ذات تے مال تھوڑے ناویں لا چھڈیا سی۔ ہو نبی دی پوری زندگی گزر گئی پر ختیجہ نہیں بولی۔ جب بلال نو مار پا رہی ہے نا تو ابو بکر صدیق آن کے آندے نے اللہ دے رسول میرے کو تے اج بلال دیاں ماراں ویکھیاں ہی نہیں گئیاں۔ آقا فرماندے نے جا یار میرے یار
بلال نو جا کے کہہ دے عہد ہولی کہہ لے کرے، اچھی نہ آکھے کرے. بلال آئے نا، ابو بکر آئے، بلال عہد یار ہولی کہہ لیا کر. تو بلال آندے ابو بکر میرے محبوب نو سنا دئی، پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی، ہن کہندے ہولی کہنا یہ نہیں ہو سکتا. بلال نے آن کے نبی پاک نو سنا دیتا نا ابو بکر صدیق نے، تے آقا فرماندے نے جا ابو بکر او دی استقامت تو قربان جاواں، امیہ نے سودا کریا. امیہ نے سودا ابو بکر نے کیتا. امیہ کہندا ابو بکر 1 کلو سونا دے دے، اداس نامی غلام دے دے تے بلال لے جا. ابو بکر آندے نے بڑا سستا سودا کیتا ہی امیہ. امیہ کہندا کالا کوجا جہا ہے، فرمایا بھاویں کالا کوجا تینوں دی عظمت دا نہیں نہ پتا. امام شوکانی رحمت اللہ علیہ نے در الصحابہ وچ لکھیا کہ بلال جس اونٹنی تے اوندے اودے قدم بھی سونے دے ہون گے، مہار کستوری دی ہوئے گی، پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گی. اللہ دی عدالت چ بلال آؤ گے، رب اپنے عرش دے پائے نہ کھلار کے کہن گے نبی دیا بانگیا او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہیں نہ سا یارو اذان تو سنا. ہائے ہائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہیں اللہ دے رسول جی بڑے پریشان. ابو بکر فرمایا ابو بکر پریشان کیوں؟ سونے داس نامی غلام تے میرے کو 1 کلو سونا کتوں لے آئیے؟ کلو سونا کوئی نہیں. حضرت اما جی ختیجہ الکبریٰ سن دیاں سن بھی آندیاں نے اللہ دے رسول ابو بکر نو کہو اپنے سودے تے پکا رہے، غلام اے دے دے کلو سونا میں دے دیاں گی. اور کتوں لے آواں ختیجہ الکبریٰ؟ وفادار بیویاں گھٹ لبدیاں نے، انہاں بیویاں نو دکھ نہ دیا کرو. کئی بندے ایڈے جاہل نے، عورت پیر دی جتی ہے پوری آئی ٹھیک ہے نہ آئی لا کے سڑ چھڑو، یہ وڈی جہالت ہو سکتی ہے. ہاں جتی تے تیری بہن نہیں ہے، جتی تے تیری بیٹی نہیں ہے، جتی تے تیری ماں نہیں ہے، وہ عورت نہیں. اج کسے دی دھی نو پیر دی جتی کہنا، کل نو تیری بیٹی نو کوئی پیر دی جتی کہے گا. جس ٹوپے دینا ہی اس ٹوپے لانا بھی پینا. اج کسے دی دھی نو 1 چپیڑ مارے گا تیری نو 5 مار وجن گیا. یہ جو تجربہ کر کے ویکھ لے، جویں دا کسی دے دھی نو دکھ دے گا ایویں دے دکھ تیری دھی نو بھی ملن گے. اگر تو سس ہے تے اپنی نو دی تعریف کریا کر، نو نو بیٹی بنا کے رکھ. اگر تو نو ہے تے سس نو ماں بنا کے رکھ. پر اگر سسا اپنی نو نو بیٹی بنا لین تو انہوں اپنی ماں کا نو یاد آئے. اگر نو اپنی سس نو ماں سمجھ لے تو انہوں اپنی دھیاں کا نو یاد آئے. انہاں گھراں دے اندر نہ اتفاقیاں، گھراں دے اندر بد امنی کیوں ہے؟ اس وجہ سے. اس واسطے لوگوں آؤ، میرے پیغمبر نے اپنی بیٹیاں نہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابیو میں ہار رکھ لاں تے ابو لاس نو چھڑ دیاں. صحابی آندے نے اللہ دے رسول اگر بیٹی تھوڑی ہے بہن ساڈی ہے بہناں کو لئی دا نہیں انہاں نو دئی دا. تو آخ بہناں دیاں پراپرٹیاں دے قبضے کری گئے. اج بہن دی زمین مارنے، بیٹی دی زمین دوانے، قیامت نو اے زمین تو سر تے چکی ہوئے گی. اپنی بیٹی دے مگر مگر پھرے گا. پتر للہ، بہن للہ، بیٹی للہ، لیکن انہیں کوئی نہیں لینی. آج کسی دی 1 گٹ زمین نجائز قبضے دے اندر لے گا، قیامت نو جہنم دی اگ دے 70 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان. قرآن نے کیا للذکر مثل حظ الانثیین. مذکر دے 2 حصے مؤنث دا، تو پھر اپنے باپ دا قرآن چو آیات ہی کڈ چھڑ. کہا کہ کئی بندے اگلے دن میں کھاؤں گل ایک بڑھا اتنے کچہریوں پاؤں پھر کہدے واسطے وکیل نہ مشورہ کر کہ میری دھی جائیداد آ کیویں ہو سکتی ہے. ایڈے ایڈے جاہل بھی تے ہیں نا. حضرت ابو العاص نو چھڈیا، فرمایا جا زینب نو مدینے بھیج دئی. ابو العاص مدینے جاندا ہے، مکے جاندا ہے. ابو العاص مکے پہنچیا،
नबी दे दो सहाबा नाल ने ज़ैनब नूं एक सवारी दिती, समाने सफर दिता, लैके सहाबी मक्के चों निकल पैंदे ने। सहाबियां दीयां सवारियां अगे ने, पिछे ज़ैनब दी सवारी है। जग्गां दे पीर अब्दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी आ रही है मक्के चों मदीने दी तरफ। नवा नवा बदर दा वाकया पेश आया। एक बार बिन असवद ऊंट पे चारदा है, उन्हें वेख्या मुहम्मद दी बेटी जान रही है, अज साडे को बच के न जाए। ये जालिम अगे आउंदा है, बीबी ज़ैनब दे पेट च नेज़ा मार देंदा है। उन्हां अयाम दे अंदर बीबी ज़ैनब दे कर बच्चा पैदा होने वाला सी। बच्चा साकत हो जाता है, खून दे फवारे चलते ने। सहाबा ने अगों वेख्या, वापस पीछे आए, बीबी ज़ैनब दे पेट नूं बन्निया, हुजरा अम्मी आयशा च लटा दिता। जग्गां दे पीर ने अपनी बेटी नूं खून दे अंदर लत पत वेख्या, आंदे ने मक्के वालिओ मैं तुहाडे ते जुल्म ते कोई नहीं सी कीता, मक्के वालिओ मैं तुहानूं दुख ते कोई नहीं सी दिता, मक्के वालिओ मैं तुहानूं तकलीफ ते कोई नहीं सी दिती, तुसां मेरी बेटी दे इतना बड़ा जुल्म कीता है। आका इस्लाम मस्से नबी च ऐलान कर देंदे ने, फरमाया मेरे सहाबियो इबार तुहानूं बैतुल्ला दी दीवार ना भी चमड़िया नजर आ जाए, उन्होंने फिर भी तुसां माफ नहीं करना। इधरों हिबार नूं पता लग गया कि मेरे कतल दे ऐलान नबी ने कर दिते ने, वो ना लुकदा लुकदा छुपदा छुपदा मदीने ही आ गया। हुण इत्थे पता लगदा जे बंदा किन्ने हौसले दा मालक है। नबी दे कोल ही आन के कहंदा अल्लाह दे रसूल दिल करदा जे माफ कर दो, दिल जान करदा जे कतल कर दो, मैं ही हिबार। उमरे फरूक ने तलवार म्यान चो कड्डी, नबी दी पलक दा इशारा होए दी गर्दन होए मुहम्मद दे पैर हो। लेकिन आका फरमांदे ने उमर रुक जाओ यार, रुक जाओ रुक जाओ, इन्हू कुछ नहीं कहना। अल्लाह दे रसूल इतना बड़ा जुल्म फरमाया अनन नबीउर रहमा, मैं ते रहमत नबी हां, जा ही बार तेनू मैं बेटी दा जुल्म माफ कर छड़िया। ऐ मेरा पीर नबी अलैहिस्सलातु वस्सलाम नू बेटियां ना बड़ा प्यार, धीयां ना बड़ा प्यार, मेरे पैगंबर नू ते रज़ाई भैन ना भी बड़ा प्यार सी, है सी कि नहीं? और बोलो जदों गज़वा हुरैन हुंदा नबी पाक दी रज़ाई भैन ही आई है ना, हथकड़ी लगी है इस तरह शीमा ते हलीमा नू ते आंदियां ने नबी दे सिपाहीओ तुहाडा नबी किथे वे? कहन लगे अम्मा तू साडे नबी नू की कहना, तू ते यहूदा ने। फरमाया दसो ते सही, अखा चखा मिल गई, सारे राज ही खुल जाणगे। रहमतुल लिल आलमीन दी काजी सुलेमान ने लिखिया, भैन आई ना दूर खेमा लगा मेरे नबी दा, ते जाके ना इस तरह बाजू तो कुर्ता तां करके आंदी है वीरा आ छोटिया होंदिया तू दंदी वड्डी सी जिदा निशान अजे भी है। हाय हाय जिदा निशान अजे, मैं तेनू लोरियां देंदी रही हां ते आ छोटिया होंदिया तू दंदी वड्डी सी जिदा निशान अजे भी है। अल्लाह अल्लाह हक अल्लाह। ते नाले आंदी की है, आंदी है सुन वे वीरा बदर मुनीरा आलम दिया सरदारा, मैं वा तेरी भैन रज़ाई ते तू वीर प्यारा, तू साडे घर विच परवश पाई ते गल्लां याद कराइया, मैं शीमा मेरी मां हलीमा असी दोवें तेरी अदाइया, मां मेरी सी दुध पलांदी ते मैं सा तेनू चांदी, ओए नाल मुहब्बत तेनू चांदी ते सारा दिन खडांदी, अज तू बन गया पीर जगां दा ते पाया ईशान उचेरा, सिहाबा तेरे पकड़ ले आंदाई कुनबा कबीला मेरा, अज वीरा मैं कैदी हो गए आईया तेरे दीवारे, ये गल सुन के छम छम रो पे अल्लाह दे नबी प्यारे,
ہوڈیا اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری بہن شیما جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام شیما دے پارو اے چھڈ دیو کئی دی سارے جد حضرت نے صحابہ تائیں اپنا حکم سنایا بہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا میرے نبی نے اپنی بیٹیاں نہ پیار کر کے دسیا میرے نبی نے اپنی دھیاں نہ پیار کر کے دسیا میرے آقا نے اپنی رضائی بہن نہ پیار کر کے دسیا اپنی رضائی ماں دی خدمت کر کے دسی ہے اس واسطے لوگوں اپنی بیٹیاں نو دکھ نہ دیا کرو اللہ فرماندے نے لوگوں جدو مکے دے حالات سن کسے دی عزت محفوظ نہیں سی مال محفوظ نہیں سی کسے دی دولت محفوظ نہیں سی ڈنگراں وانگ زندگی بسر کر دے سن تے مینوں انہاں لوکاں دے اوتے رحم آ گیا اللہ دے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اور قرآن دا ایک اور مقام سنا دیکھو نا نبی چمڑیا بیت اللہ نا تے آندا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم دعاواں کرتے ہیں ایک دن صحابہ آندے نے اللہ دے رسول آج کوئی گل ہی سنا دیو آقا فرماندے نے او میرے صحابیو میں بابے ابراہیم دی دعا بن کے آیا نبی عیسیٰ دی بشارت بن کے آیا تے اپنی ماں دے سونے سونے خواب بن کے آیا ہوں مینوں اللہ نے ادو ختم نبوت لکھ دیتا سی جدو کائنات بھی نہیں سی بنی کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو بھاگ لگ گئے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی کہ حالات سن میرے آقا دنیا تشریف لائے اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے